نہ مکھ تے پردہ پامائی نہ مکھ تے پردہ پامائی ایک واری زیارت ہوون دے کیڑی سونی دعا منگی ہے تواڈے حق وچ خدا قبول کرے سی یقیناً نہ مکھ تے پردہ پامائی ایک واری زیارت ہوون دے اساں کاری تیری صورت دے اساں کاری تیری صورت دے اساں کاری تیری صورت دے ایسا کاری تیری صورت دے من منت تلاوت ہوون دے تسا نہیں بول دے نہ بولو ایسا کاری تیری صورت دے ایسا کاری حضور سیدنا صدیق اکبر روندے ہی بیٹھن حضور دا چہرہ ہی دے دے بیٹھن حضور فرمایا صدیق کیوں رونا ہے آدھے سونیا میرے دل تمنا ہے میرا جی کردہ ہے اکھ میری ہوئے چہرہ تیرا ہو اکھ میری ہوئے چہرہ تیرا ہوئے حضور فرمایا صدیق اور کیا منگتا ہے آدھے سونیا دولت میری ہوئے ہاتھ تیرا ہوئے بیٹی میری ہوئے نکاح تیرا ہوئے میں توڑی سبحان اللہ ایک قتل کرنا دے سنن نہیں آدھے تسی بندے نو ایک فرنٹ تے سیٹ مال لین دے اور جنے اندر کریں دے بیٹھے ہو ماشاءاللہ اسا کاری تیری صورت دے اسا کاری تیری صورت دے اسا کاری تیری صورت دے من منت تلاوت ہوون دے اسا کاری تیری صورت دے اسا کاری تیری صورت دے حضور سید صاحب شاہ سائیں دل نے مدیاں ہس کے لٹ لے دل نے مدیاں ہس کے لٹ لے پھر مکھ تے پردہ سٹ لے اے پردہ شکوا اکھیاں دا اج دور شکایت ہوون دے اے پردہ شکوا تواڈے واسطے دعا کھڑا منگدا تواڈے واسطے اے پردہ شکوا تیرے مقدا نین توا کر تیرے مقدا نین توا کر تیرے مقدا نین توا کر مت دل دا میرا صاف کر مت دل دا میرا صاف کر ہٹی رہنے دے چلمن مکھڑے تو ہٹی رہنے دے چلمن مکھڑے تو نینا دی زیارت ہوون دے اسا کاری تیری صورت دے اسا کاری تیری بھائی شریف صاحب تو میرا پڑوسی ہے میری ایک تمنا ہے دے دے سا اسرائیل جانتے حضور سہیل منظور سائیں دے دے سا اسرائیل جانتے ایک دسنا علم تلو کہ
محبوب جو ہے بے صورت او بھی سامنے صورت ہونے دے کہ محبوب جو ہے بے صورت دا او بھی سامنے صورت ہونے دے سرکاری تیری صورت دے سرکاری میں حاکم نہیں تو حاکم میں حاکم نہیں تو حاکم ہے میں حاکم نہیں تو جرا نبی نو حاکم اندر سبحان اللہ میں حاکم نہیں تو حاکم ہے تو حاکم کیتا حاکم نو تو حاکم بن کے بیٹھو وہ میری ختم حکومت ہونے دے تو حاکم بن کے بیٹھو میری ختم حکومت ہونے دے سرکاری تیری صورت دے سرکاری تیری صورت دے من منت تلاوت ہونے دے نمکتے پردہ پا